پاک سے پڑھو تو میں اپنی حاضری پیش کروں صدقے نبی دیکھی میں چکھے گلزار بن گئے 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 سونے دے درد مگتے جگ دے سردار بن گئے سونے دے درد مگتے جگ دے سردار بن گئے صدقے نبی دیکھی میں صدقے نبی دیکھی میں چکھے گلزار بن گئے صدقے نبی دیکھی میں چکھے گلزار بن گئے سونے دے درد مگتے جگ دے سردار بن گئے سونے دے درد مگتے جگ دے سردار اگر سمجھا بھی کرو تو اچھی آواز نال سبحان اللہ کو اگلا شعر توجہ نال سماج فرماؤ وہ نکھتے آنکھی کو چھوڑے چے کر لوا بلاوے ماں کی بیری سا کرے کھارے چے کوچ پاوے ماں کی بیری سا کرے کھارے چے کوچ پاوے چھڑیاں دے ہاتھ جو لگے چھڑیاں دے ہاتھ جو لگے تیرو تلوار بن گئے چھڑیاں دے ہاتھ جو لگے تیرو تلوار بن گئے سونے دے درد مگتے ہر حسن دی جگہ قیمت ہے او قیمت ہے سیدی زلف دے بردہ ملک نہیں او کائنات دے سجدے ذرا بڑے ہو سیدے ایک امال دا ملک ہے او ہر گزرے گا قیمت ہے او قیمت ہے سیدے گزرے پردہ ملک نہیں او کائنات ترین سفر یہ کل دولت نالین دے کردہ ملک ہے کوئی بندن دور دی چوٹی دے کوئی بند بازار دے آپ بندن جنے دن محبوب تو نہیں بندے میں پھوٹا سنگ چھوڑے او کیا بندن صدقے نبی دیکھی میں صدقے نبی دیکھی میں چکھے گلزار بن گئے صدقے نبی گلزار بن گئے سونے دے درد مگتے جگ دے سردار اگر کر کے سبحان اللہ کو اگلا شعر میں پیا پڑھتا توجہ نال سماعت فرمے سو میں دے آقا علیہ السلامی میں دعا دے ہاتھ چاہتے بیٹھن یا اللہ اے دو نوجوانن جڑا دین دی خاطر بہتر ہوئے عطا فرما دو توجہ نال شعر سماعت فرماؤ راہی فاروق سونے دے مارن والے سونے دے مارن والے خدمت گزار بن گئے سونے دے مارن والے
عاشق جندنا حضرت ویس کرنی تے ان کی شان تے دیکھو زیارت بھی نہیں تھئی تے لیکن صحابی دا رتبہ ملا میں دے توجہ نال شیر سماعت فرماؤ وہ جنگل دے اندر